بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اللہ تعالی کی رحمت کرم فضل و شکر دے نال اج دی ویڈیو دا کرندے پئے آغاز۔ جے سارے چینل کو جن تانی سبسکرائب کرنی کیتا تو سبسکرائب کر گنو تے بیل آئیکن کو ہوندے گھنٹی کو آل تے پریس کر گنو تاکہ ساری نویں آنے والی ہر ویڈیو تارے تانی آسانی تانی پہنچ سکے۔ تو سائیں ویڈیو دا تھمبنیل تا دیکھی دا سی۔ ہاں این ویڈیو جو میں اپنا واٹس ایپ نمبر دیوان والا جے واٹس ایپ نمبر اس واسطے رہندا پیا کئی دوست وڈے جویں ہونن وڈے جیاں مثلا یوٹیوب 1000 کے اتو تے انہاں دے سبسکرائب بنن جویں رائے دیون چاہن این کم کرو این کیمرہ جھلا کرو۔ ایک دو دوست ان مقدسی پرانا میں تاں واسطے میں کہ ایک ویڈیو بڑا چھڑا اپنا واٹس ایپ نمبر دے چھڑا۔ میں آخر تے واٹس ایپ نمبر ایٹو شو کر دے ساں تساں میرا یہ واٹس ایپ نمبر ہے پیا ہر ویلے میں کہ ہوندے جواب بھی دیر تھی سکتی ہے لیکن ضرور جواب مل سی۔ ٹھیک ہے نا، میں دے شو کر دے ساں ایٹو شو تھیندا کھڑا سی تساں دیکھ لو تاکہ اساں ایک دوسرے لنک ایک بعد دو بھیج سکوں سپورٹ ہی کر سکوں۔ بہت بہت شکریہ صاحب، میں کو دے اجازت، اپنا ڈھیر سارا خیال رکھے۔ پال ملسوں نویں کوئی ویڈیو تے تانی دو سا اجازت۔